دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا، قائدا وناصرا، دلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا۔ یا رب، محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ یا اللہ پاک، جتنے مومن مومنات دور نزدیک توں ٹر آئن، ہک ہک قدم دے بدلے جزائے کثیر عطا فرما۔ آمین سارے آکھو، کوئی پتہ نہیں کہندا آمین سائیاں نوں پسند آ جاوے۔ مولا، جتنے ہتھ تیری بارگاہ دے وچ بلند ہن، کسے نوں خالی نہ ولا۔ جیہڑے بیمار ہن، شفائے کلیہ عطا فرما۔ جیہڑے بے روزگار ہن، روزگار عطا فرما۔ جتنے مومن بے جرم قید ہن، انہاں نوں رہائی عطا فرما۔ جیہڑے بے گھر ہن، انہاں نوں گھر عطا فرما۔ بانیان دے خرچ اخراجات تے لنگر نیازاں، اے سائیں عثمان 12ویں آقا دی پاک نعلین دا صدقہ قبول تے منظور فرما۔ لکھاں دی ہکو دعا، امام زمانہ دا جلد ظہور فرما۔ زیارت امام زمانہ توں مشرف فرما۔ امام زمانہ دا سپاہی بن کے دشمنان دین دے نال لڑن دی توفیق عطا فرما۔ اک ایسی صلوات پڑھو کہ ساریاں دعاواں قبول ہو جاون۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ناظرین گرامی، اک مومن نہیں، تمہارا غریب آدمی آ، بڑے دور چل گیا، علاقہ بجواڑ توں تہاڈے علاقے پہلی دفعہ اتھے آ گیا۔ میں بڑا مجبور ہاں، میرا بازو کم نہیں کردا، میری لتاں درد نکلی ہے، منجے تے پیا ہاں، بہت غریبی حالات نیں، بیماری نے کھا چھڈیا۔ مومنا بچیاں تن چھوٹے چار بچے نیں، کاروبار نہیں کر سکدا۔ تے سارے مومن رل کے میری مدد کرو، تاں کہ تہاڈے مومن بچیاں بچے کھان گے تاں دعا دین گے۔ میں 2 مہینے تقریر کردیاں، مینوں منجے تے پے دے بیماری نے کھا چھڈیا۔ تے برائے میرے سارے میرے مومن ماواں بھیناں میرے سارے میرے تعاون کر چھڈو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ سارے بولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیہڑا جیہڑا بندہ علی دا کھاندا ہے، حلال کرے، ہتھ چا کے بولے، حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت، دین اسلام دے منکراں تے لعنت، دہشت گرداں تے لعنت۔ اک سوہنی صلوات تلاوت فرماؤ سائیں دی ذات تے۔ اللہم صل علی محمد و آل۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بآواز بلند صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ والجنة للمؤمنين والنهار للكافرين والمنافقين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: بسم الله الرحمن الرحيم. الحسين باب من الأبواب الجنة. صلوات. اللهم صل على محمد۔ مختصر جیہے وقت وچ مختصر جیہا خطبہ۔ جتنے بیٹھے ہو، یقیناً توجہ ساریاں دی ہے۔ میرے نہایت واجب الاحترام شیعہ سنی صاحبان، حاضرین بزم حسین ابن علی، ازل توں لے کے ہن تک بہوں سارے پیشوا گزرے، بہوں سارے ہادی گزرے، مگر اساں شیعہ سنی نوں ایہہ فخر حاصل ہے جو 14 جیسا کوئی نہیں آیا۔ نہ ساڈے پیر جیہا کسے دا پیر اے، نہ ساڈے پیشوا جیہا کسے دا پیشوا، نہ ساڈے رہنما جیہا کسے دا رہنما۔ تساں توجہ فرماونی اے جلدی دے نال، اک جملہ فضائل دا، اک جملہ تمہید دا، اوہدے بعد وین۔ قبلہ نوں زیادہ دیر انتظار نہ کرواواں، انہاں نوں وی جلدی اے، مینوں وی جلدی اے۔ فقط تساں بزرگاں دیاں دعاواں دی نیت دے نال حاضر ہوئے ہاں۔ ازل توں لے کے ہن تک بہوں سارے ہادی، بہوں سارے پیشوا گزرے، مگر اساں شیعہ سنی نوں ایہہ فخر حاصل ہے، 14 جیسا کوئی نہیں۔ مگر ہر دور وچ لوگاں آل محمد دی برابری دی کوشش کیتی۔ ہر دور وچ لوگاں کوشش کیتی کہ اساں آل محمد دی برابری کرنی ہے۔ مگر شیعہ سنی صاحبان، انہاں دی برابری کوئی کر نہیں سکدا، کیونکہ ایہہ اللہ دے بنائے ہوئے امام۔ ایہہ بندیاں دے بنائے ہوئے نہیں، ایہہ اللہ دے بنائے۔ جیہڑے لوگ تاریخ توں واقف ہو، جیہڑا مامون رشید میرے مولا تقی دا نام برداشت نہیں کر سکدا، اج بیٹی دا رشتہ پیا دیندا ہے، وجہ کیا ہے؟ ایہہ پوری توجہ صاحبان، ذہن وچ ہائی برابری، آل محمد دی برابری، مگر انہاں دی برابری کوئی کر نہیں سکدا۔ جیہڑا مامون رشید میرے مولا دا نام برداشت نہیں کر سکدا، اج بیٹی دا رشتہ پیا دیندا ہے، وجہ کیا ہے؟ اور صرف ناں دا دشمن نہیں، اس مولا دے قتل دا پروگرام بنایا۔ اک دفعہ اس 40 جلاد تیار کیتے، اس آکھیا، میں دینا مولا تقی نوں دربار وچ دعوت، تساں تلواراں ہتھ وچ نپ کے کھلو جانا اے، جیہڑے ویلے میں اشارہ کرساں تساں حملہ کر دیونا اے۔ توجہ ہے؟ میں قبلہ عرض کراں، جیہڑے ویلے میں اشارہ کرساں تساں حملہ کر دیوے۔ 40 جلاد ہتھ وچ تلواراں، 20 ہک سائیڈ تے کھلو گئے، 20 ہک سائیڈ تے۔ سرکار جیہڑا دربار دے دروازے دے سامنے گھوڑے توں اترے تے چہرے تے نقاب ہئی، عرب دے رواج دے مطابق سرکار دے چہرے تے نقاب ہئی۔ عرب دی سرزمین تے جس ہستی سب توں پہلے برقع پایا ہے، او میرے مولا حسن علیہ السلام ہے۔ جنہاں سب توں پہلے برقع پایا، او مولا حسن۔ اتنے سوہنے ہن، اتنے خوبصورت ہن، چہرے تے نقاب ہوندا ہئی، اور لوگ مسجد نبوی وچ بہہ کے انتظار کردے ہن کہ سرکار وضو دے ٹائم آسن تے وضو دے ٹائم چہرے توں نقاب ہٹیسن، اساں مولا دی زیارت کرنی۔ اتنے سوہنے، سارے بولو حیدری۔ اتنے خوبصورت۔ سو مولا تقی دے چہرے تے نقاب ہئی۔ سرکار جداں گھوڑے توں اترن، اس دی نظر پئی اے مولا تے۔ جلاداں نوں آہندا، بھئی تیار ہو جاؤ، تساں حملہ کرنا ہے۔ 40 جلاد ہوسن، 40 دے 40 حملہ کرسن، پتہ ہی نہ لگسی 40 چوں کس مارے۔ گل ختم، قصہ کہانی ختم، میرا مقصد ہی حل ہو جاسی۔ مگر سرکار اس دی نیت جاندے ہن۔ سرکار جداں پہلا قدم رکھے دربار وچ، اس اشارہ کیتے بھئی حملہ کرو۔ 40 جلاد ہتھ وچ تلواراں، جداں انہاں تلواراں نیام وچوں کڈھیاں، سرکار چہرے توں نقاب ہٹایا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ سیداں باوضو منبر تے کھڑا کلمے دی قسم چا کے آہدا پیاں، جداں سرکار چہرے توں نقاب ہٹایا، 40 جلاد تلواراں زمین تے سٹ کے آہدن، چہرہ اتھاں ہی رکھیں، پہلے محمد مصطفیٰ دی زیارت تاں کر لویے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ چہرہ اتھاں ہی رکھیں، پہلے محمد مصطفیٰ دی زیارت۔ کلنا محمد، ایہہ سارے دے سارے محمد۔ ہن او 40 جلاد تے مولا دے پہلی نظر وچ عاشق ہو گئے۔ انہاں تلواراں سٹ دتیاں اور مولا دے عشق وچ شہید ہو گئے۔ انہاں 40 دے سر قلم کروا دتے۔ بڑا پریشان بھئی جیہڑا مقصد میں چاہندا، میرا مقصد تے پورا نہیں ہویا۔ اس دے مشیر مشورہ دتا، اس آکھیا، پریشان نہ ہو، میں تینوں مشورہ دینا۔ آل محمد دا فرمان ہے، انہاں دا اپنا فرمان ہے کہ ساڈا خون درندیاں تے حرام ہے۔ اساں آل محمد دا خون جانوراں تے حرام ہے۔ مولا دا اپنا فرمان ہے، میں تینوں مشورہ دینا، تیرے کول ہن بکھے شیر۔ بھئی پوری توجہ صاحبان، ہر بندے دے نال گل نہیں، گل اس بندے دے نال ہے جیندے سینے چ دل نہیں، علی دھڑکدا ہے، تساں سر چاونا اے۔ اس آکھیا، میں تینوں مشورہ دینا، تیرے کول ہن بکھے شیر، توں شیر منگا تے مولا نوں آکھ تہاڈا اپنا فرمان ہے، اساں آل محمد دا خون جانوراں تے حرام ہے۔ مولا نوں آکھ تساں پنجرے چ داخل ہووو۔ شیراں دے پنجرے آ گئے، پنجرے لگ گئے، دروازے کھل گئے۔ جمے غفیر، لوکاں دا رش، ہر پاسے کوہیڑ، سمندر ہائی ٹھاٹھاں ماردا، بندیاں دا سر نال سر جڑدا پیا ہائی۔ جدوں پنجرے دروازے کھل گئے، اس آکھیا، مولا تہاڈا اپنا فرمان ہے، اساں آل محمد دا خون جانوراں تے حرام ہے، بسم اللہ داخل ہووو۔ سرکار ٹرے، پنجرے والے پاسے ودھے، پہلا قدم جدوں رکھیا اے پنجریاں چ، دوویں شیر اٹھے تے آپس وچ لڑے۔ مولا انہاں والے پاسے ویکھ کے فرمیندن، اچھا نہ لڑو، میں آ جو گیا۔ بھئی جیہڑے پہنچے ہو تہاڈی عظمت نوں سلام، جیہڑے پہنچے نہیں میری انگلی نپ کے میرے نال سفر کرنا اے، نہ لڑو، میں آ جو گیا۔ لوگ حیران پریشان بھئی شیراں نال گلاں پئے کردن۔ میں وت آہدا پیاں، ایہہ بندیاں دے بنائے ہوئے امام نہیں، اللہ دے بنائے۔ امام کس نوں آہدن؟ حجت کس نوں آہدن؟ حجت دا مطلب ہے دلیل۔ حجت اللہ، اللہ دی دلیل۔ ایہہ دلیل ہن، او ہے۔ ابو لہب بلال حبشی کولوں پچھیا بھئی جس اللہ نوں سجدہ کرنا اے، جیندی عبادت کرنا اے، کدی اس اللہ تینوں بھکھ لگی ہووے، اس آ کے تینوں کھانا کھوایا اے؟ اس آکھیا نہیں۔ اس آکھیا نہیں۔ کدی اللہ تینوں کسے پاسے نظر آیا؟ اس آکھیا نہیں۔ اس آکھیا نہیں۔ کدی تینوں پیاس لگی ہووے، اللہ آ کے اپنے ہتھاں نال تینوں پانی پیوایا ہووے؟ اس آکھیا نہیں۔ اس آکھیا وا تینوں کیویں پتہ اے اللہ ہے؟ اس آکھیا محمد آہدا اے ہے۔ بھئی تھوڑی تھوڑی توجہ چاہنا بس۔ محمد فرمیندن اللہ ہے، حجت اللہ، اللہ دی دلیل، ایہہ حجت ہن، او ہے۔ امام او ہوندا اے جیہڑا کم از کم نگاہ امامت دے نال پرندیاں دے نال کوئی گل کر لوے۔ تے مولا تے حجت ہن، زمانے دے امام ہن، شیراں نال کجھ سرکار گلاں کیتیاں اور واپس آئے۔ لوگ حیران پریشان۔ بس آخری گل فضائل دی، تے بعد دعا تے طالب دعا۔ لوگ حیران پریشان، مولا دے قدماں تے ڈھے پئے، قدم چمن لگ پئے۔ مولا، شیر تاں بھکھے ہن، پیاسے ہن، انہاں تہانوں کجھ نہیں آکھیا۔ تساں گئے ہو تے شیر اٹھ کے آپس وچ لڑے، تساں فرمایا بہہ جاؤ تے بہہ گئے۔ سرکار، بس ہک گل دا جواب دیو، شیر لڑے کیوں؟ مولا مسکرا کے فرمایا، جدوں میں پہلا قدم رکھیا اے پنجرے چ، دوویں شیر اٹھے نا، ہک دوسرے تے حملہ کر کے آہدا ای، توں رک جا، پہلے مولا دے پیر میں چمنے۔ بھئی کیا بات ہے یار، انہاں ہتھاں دی خیر ہووے۔ پہلے مولا دے پیر میں چمنے، دوآ شیر آہدے میں چمنے۔ تاں مامون رشید دی ایہہ نیت ہئی کہ میں بیٹی دا رشتہ دیساں تے نعوذ باللہ امام دی ہمسری ہو جاسی، برابری ہو جاسی، مگر انہاں دی برابری کوئی کر نہیں سکدا۔ اس دے ذہن وچ کیا ہئی، بلکہ اس دے اپنے لوکاں مخالفت کیتی، رشتہ داراں مخالفت کیتی۔ انہاں آکھیا، تیرا دماغ ٹھیک ہے؟ اس آکھیا، ہن ہی تے ٹھیک ہے۔ تیرا دماغ ٹھیک ہے؟ اس آکھیا، ہن ہی تے ٹھیک ہے۔ انہاں آکھیا، وت وی دس تے سہی۔ اس آکھیا، میں چاہنا برابری، میں دیساں بیٹی دا رشتہ۔ بالکل نتیجے دے قریب آ گیا۔ میں دیساں بیٹی دا رشتہ۔ تقی دا جیہڑا پتر میری بیٹی چوں ہوسی، او مینوں آکھسی نانا۔ بھئی پوری توجہ صاحبان، او مینوں آکھسی نانا، یا نانا ہوسی محمد، یا نانا ہوساں میں۔ محمد دی ہو جاسی برابری، نعوذ باللہ، یا نانا ہوسی محمد، یا نانا ہوساں میں، آل محمد نال میری ہو جاسی برابری۔ اللہ نوں اس کمینے دی کمینی سوچ پسند ہی نہیں آئی، اللہ نے اس دی بیٹی نوں اولاد ہی عطا نہیں کیتی۔ اولاد ہی عطا نہیں کیتی۔ لہذا انہاں دی برابری کوئی کر نہیں سکدا۔ پیشوا ایسے بنا، ہادی ایسے بنا جیہڑے تینوں شرمندہ نہ ہون دیون۔ ایہہ نہ ہووے محشر والے دن توں پیراں نوں لبھدا پھریں، فرشتیاں نوں آکھیں جی میرے پیر نہیں لبھدے، او آکھن جی تہاڈے پیراں پچھلے پھاٹک تے کن نپے ہوئے۔ فضائل اتنا کافی، جس نیت تے آئے بیٹھے ہاں، رل کے حسین نوں راضی کر لویے۔ قبلہ، عزادار دا بڑا مقام ہے۔ کسے گھر وچ کوئی قضیہ ہو جاوے، کسے گھر وچ کوئی موت ہو جاوے، جتنے عزادار بیٹھے ہو، تساں بول کے جواب دیونا ہے۔ او تہاڈے گھر آندا ہے یا تساں اوہدے گھر جاندے ہو؟ کسے گھر وچ موت ہو جاوے، قضیہ ہو جاوے، تے لوگ اس دے گھر جاندے نے مکان دیون واسطے۔ کیڈی مظلوم ہے نبی دی دھی، گھر گھر وچ آ رہی ہے مکان جھلن واسطے۔ عزادار دا بڑا مقام ہے۔ تہاڈے گھر او مہمان ہے جس نوں روون کہیں نہیں دتا۔ جداں قافلہ ٹرے کربلا چوں، اصغر دی ماں جداں اٹھ تے سوار ہوئن تے بی بی پچھاں ویکھ کے آکھیا، حسین، میں وعدہ کرینی آں، میں جتنی دیر جیندی رہساں، میں چھاں تے نہ بہساں۔ وت اصغر دی سانگ والے پاسے ویکھ کے آہدی، اصغر، ماں وعدہ کریندی اے، میں جتنی دیر زندہ رہساں، میں ٹھنڈا پانی نہ پیساں۔ تاریخ گواہ اے عزادارو، جتنی دیر میری سین زندہ رہی، نہ ٹھنڈا پانی پیتا، نہ چھاں تے بیٹھی۔ دن گزردے گئے، مختار نوں شاہی مل گئی، سارا مضمون چھڈ دتا۔ مختار دو کمینیاں دے سر قلم کروا کے، دو قاتلاں دے سر قلم کروا کے ابراہیم دے ہتھ مدینے بھیجے۔ اوہ دو سر لے کے ابراہیم مدینے آیا۔ ترے دن مولا سجاد کولوں مہمان رہیا۔ تیسرے دن آہدا، مولا اجازت۔ فرمایا، آ تینوں دروازے تک چھڈ آواں۔ سبق دیونا چاہندے ہن ساڈے تہاڈے واسطے کہ مہمان نوں کم از کم دروازے تک چھوڑن ضرور جایا کرو۔ مولا فرمایا، آ تینوں دروازے تک چھڈ آواں۔ ہتھ بنھ کے آہدا، مولا تہاڈا سر زخمی ہے، تہاڈے پیر زخمی، تہاڈی کنڈ زخمی، تہاڈی اکھاں چ خون ہے، تساں آرام فرماؤ۔ نہیں، فرمایا، آ تینوں دروازے تک چھوڑ آواں۔ دروازے تے آ کے آہدا، مولا کوئی حکم؟ فرمایا، میرا اک کم کرسیں؟ ہتھ بنھ کے آہدا، واہ بادشاہ، زندگی تہاڈی ہے، تہاڈی جتی توں قربان، تساں حکم کرو۔ مولا فرمایا، بس ہکو کم کریں، چاچے مختار نوں آکھیں، سجاد آہدا ای، چاچا توں تاں تخت تے بیٹھا ہیں، میری ماں نہ ٹھنڈا پانی پیندی ہے، نہ چھاں تے بہندی ہے۔ تساں مومناں دی، عزاداراں دی ہائے نکلی ہے، مختار دی چیخ نکل گئی۔ ہکل مار کے آہدا، جلدی کرو، مینوں ہرمل چاہیدا ہے۔ سپاہی تلاش تے نکل گئے، آپ مصلیٰ وچھایا سی۔ مصلیٰ وچھا کے آہدا، میرے اللہ، ساری زندگی میں منگیا نہیں، ایہہ شاہی توں آپ دتی، میں نہیں منگی۔ ایہہ حکومت میں نہیں منگی، توں آپ عطا کیتی۔ ایہہ دولتاں، ایہہ نیازاں، ایہہ لنگر، ایہہ جائیداداں، ایہہ سلطنت میں نہیں منگیا، توں آپ عطا کیتا ہے۔ اج میں منگنا، مینوں ہرمل چاہیدا ہے۔ تیسرے دن دی دیگر آئی، دعا قبول ہو گئی۔ سپاہیاں اس کتے نوں رسیاں چ جکڑیا ہویا مختار دے سامنے لے کے آئے۔ جداں مختار دے سامنے آیا، مختار تکیے دی ٹیک چھڈ دتی، تخت توں اتریا، اس دے قریب آ کے آہدے، میں مارنے تے تیں مریونے۔ بھئی پوری توجہ صاحبان، جس مومن نوں وین دی سمجھ آئی بے بس ہائے نکلسی۔ میں مارنے تے تیں مریونے، میں زیادہ گلاں نہیں پچھنیاں، مینوں ہک گل دا جواب دے۔ او جنوں برچھی لگی آئی، اوندی ماں وی چھاں تے بیٹھی ہے۔ جیندی لاش تے گھوڑے بھج گئے، اوندی ماں وی چھاں تے بیٹھی ہے۔ جیندے بازو قلم ہو گئے، اوندی ماں وی چھاں تے بیٹھی ہے۔ کمینہ، ہک گل دا جواب دے، کیہڑے رنگ اچ ماریا ای علی اصغر نوں؟ کس رنگ اچ اجاڑی ہے اس ماں دی گود؟ اصغر دی ماں نہ ٹھنڈا پانی پیندی ہے، نہ چھاں تے بہندی ہے۔ جتنے عزادار ہو، میں سید ہاں، کوئی جتنا اجڑ جاوے، کسے دے سامنے ہتھ نہیں بنھدا۔ میں سید ہو کے اتنے مجمع دے سامنے ہتھ پیا بنھدا۔ ایہہ جملہ ہے پورے مضمون دے وچ، ایہہ سطر ہے جتھے میرا دل چاہندا ہے کہ ہر مومن ہائے کر کے رووے، وین کر کے رووے۔ میں منت کردا پیاں، اگر وین دی سمجھ آ جاوے، کم از کم اتنی ہائے کر دیویں، نال والا مومن تیری ہائے دا گواہ بن جاوے، تاکہ امام زمانہ دے ہتھ وچ جیہڑی عزاداری the list ہے، تیرا ناں اس لسٹ which آ جاوے۔ میں وت منت پیا کردا، سمجھ آ جاوے تے بس ہائے کر دیویں۔ جداں آکھے نا، دس کس رنگ وچ ماریا ای علی اصغر نوں، اوندی ماں نہ ٹھنڈا پانی پیندی ہے، نہ چھاں تے بہندی ہے۔ رسی دے وچ گردن اوکھی پھیر کے سر چا کے آہدا ہے، تیں مارنا ہے تے میں مریونا ہے، مینوں ہکے گل دا جواب دے، اصغر دی ماں اجے زندہ ہے؟ بھئی کیا بات ہے، ہائے نکل آئی، الحمدللہ، جتنا میں چاہندا میں ہو گیا گریہ۔ ماں حسین دی راضی ہووے، سوائے اس غم دے دنیا دا کوئی غم نہ ویکھو۔ آہدا، ہکے گل دا جواب دے، اصغر دی ماں اجے جیندی ہے؟ آہدا، ہاں جیندی تاں ہے، مگر مویاں وانگوں، نہ ٹھنڈا پانی پیندی ہے، نہ چھاں تے بہندی ہے۔ آہدا، کتا جلدی کر، سر جھکا۔ سر جھکایا ہے۔ مختار ارادہ کیتا ہے میں تلوار دا وار کراں۔ وت گردن پھیر کے آہدا، مختار، تیں مارنا ہے تے میں مریونا ہے۔ ہک آخری سوال۔ مختار آہدا، بول۔ آہدا، مینوں دس کلمہ کیندا پڑھدا ہیں؟ مختار آہدا، محمد دا۔ ایہہ آہدے، جس محمد دا کلمہ پڑھدا ہے، اسے محمد دی شریعت آہدی ہے، کسے نوں تسا نہ مارو۔ صدقے، صدقے، بے بس ہائے نکل آئی ہے، جنوں سمجھ آئی ہے۔ جس محمد دا کلمہ پڑھدا ہے، اسے دی شریعت آہدی ہے، کسے نوں تسا نہ مارو۔ تلوار ہتھ چوں ڈھہہ پئی ہے، کھبے ہتھ دا تماچا مار کے آہدا ہے، کتے دے بچیا، اج شریعت یاد آ گئی ہے؟ جیہڑا 6 مہینیاں دے لال نوں ہتھاں تے چا کے آہدا ای، پانی دیو، میرا تسا پیا مریندا۔ ماں حسین دی راضی ہووے۔ الحمدللہ۔ بڑی روحانیت والی مجلس ہے، ابتدائی مجلس ہے یار، ہر اکھ وسدی پئی ہے، میں ویہندا پیاں۔ ساریاں دی ہائے نکل آئی۔ مولا تہاڈا ٹرایا قبول فرماون، تہاڈے پرسے قبول فرماون۔ انشاءاللہ جس نیت تے آئے بیٹھے ہو، مولا ساریاں دیاں حاجتاں پوریاں فرماون۔ میں بالکل سیدہ مطمئن کھڑا، میں الحمدللہ مطمئن ہو گیا، میرے حصے دی عبادت ہو گئی۔ اے سر تن توں جدا کیتا، اے سر لے کے مدینے آیا۔ جناب سجاد دے دروازے تے دستک دتی۔ مولا سجاد خود باہر آئے، سر توں پیراں تک ڈٹھے۔ اے ہتھ متھے تے رکھ کے آہدا ہے، السلام علیک یا ایھا الضعیف۔ جن سمجھ آئی ہے تہاڈی عظمت نوں سلام، جن سمجھ نہیں آئی میری انگلی نپ کے میرے نال سفر کرنا ہے۔ السلام علیک یا ایھا الضعیف۔ بھائی کسے بڈھڑا آکھے تے سجاد انج نہیں رنا، کسے قیدی آکھے تے سجاد انج نہیں رنا، کسے مسافر آکھے، یتیم آکھے تے سجاد انج نہیں رویا۔ جڑا چاچے آکھے نا بڈھڑا میرا سلام، سید دی رت ودھ پئی ہے، سر چا کے فرمیندن، جوان چاچا میرا ہی سلام ہووے۔ جوان چاچا میرا ہی سلام۔ چاچے دا نام آیا، دو قدم پچھاں ہٹ گئے۔ دو قدم پچھاں ہٹ کے تڑپ کے آہدن، میرے نال مذاق کیتا ای؟ میری داڑھی کالی، تیری داڑھی سفید، میرے وال کالے، تیرے وال سفید، تیری کمر جھکی ہوئی ہے، میں کڑیل جوان ہاں، توں سوٹی دے آسرے تے ٹرنا ہے تے مینوں چاچا سڈینا ہے۔ سید رو کے آہدے، چاچا مینوں سنجان، میں سجاد ہاں۔ سجاد دا نام آیا، قدماں تے جان پئے تے قدم چم کے آہدے، مولا اے کے حال بنائی ودے ہو؟ سجاد رو کے فرمیندن، چاچا تینوں نہیں پتا، توں ہاویں زندان اچ قید، میں 19 دن پھپھیاں دے جنازے لے کے تیرے شہر دیاں بازاراں اچ پھردا رہیا۔ میں 19 دن تیرے شہر دیاں گلیاں اچ پھپھیاں دے جنازے لے کے پھردا رہیا۔ مولا، اے میں بالکل وین دے قریب آ گیا، اے میں حرمل دا سر لے آیا۔ بلا تشبیہ مولا ویکھیا، فرمایا، بھلا ہووی، کجھ منگ۔ آہدے مولا، تساں شاہی دتی، تساں حکومت دتی، تساں دولتاں دتیاں، کسے شے دی لوڑ نہیں۔ فرمایا، میری حسرت منگ۔ اے جملہ گھٹ بندیاں سمجھنا ہے۔ جنہاں آکھیا نا، میری حسرت منگ، حیران ہو کے آہدا ہے، علی دا لال تے حسرت؟ فرمایا، ہاں حسرت۔ مولا، حسرت کیویں بن گئی ہے؟ فرمایا، ساری زندگی میرے کولوں کسے کجھ منگیا نہیں، میں ہر موڑ تے منگدا رہیا، کدی بھین واسطے در منگدا رہیا، صدقے، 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 کدی پھپھیاں واسطے چادراں منگدا رہیا، کدی بازاراں وچ ٹرن واسطے راہ منگدا رہیا۔ میرے کولوں کدی کسے کجھ منگیا نہیں، میری حسرت بن گئی ہے منگ۔ قدماں تے ہتھ لا کے آہدے، ماں دی عزت دے واسطے ول خالی نہ ولاویں۔ آہدے، منگدا ایہو کجھ آں، ونج ماں نوں آکھ ٹھنڈا پانی وی پیوے، چھاں تے باہوے۔ صدقے، صدقے، تھکنا نہیں۔ آہدن، ایہو کجھ منگدا، ماں نوں آکھ ٹھنڈا پانی وی پیوے، چھاں تے باہوے۔ سید آہدے، چاچا زوال اوکھا کیتا ای۔ چاچا منت دی جا اے، چاچا حکم دی جا نہیں، میں ماں دی منت کرینا، میرا انتظار کر۔ او جوانو، سجاد اتھاں اے جتھاں ماں دھپ تے بیٹھی آئی۔ گرمی اتنی آئی، سجاد کدی سجا قدم چیندا ہے، کدی کھبا قدم چیندا ہے۔ رو رو کے فرمیندن، اماں سر چا، میں سجاد آیا کھڑا۔ پردے چ بیٹھیاں ماواں دیاں بھیناں، تساں اس وین نوں زیادہ سمجھنا ہے۔ ماواں دے دل نازک ہوندے نے۔ جداں آکھے اماں سر چا، میں سجاد آیا کھڑا، رج رلی اے میری سین تے رو کے آہدی ہے، بسم اللہ، جے سجاد ایں چھاں تے ٹر جا، گرمی ڈاڈھی ہے۔ جے سجاد ایں چھاں تے ٹر جا، دھپ ڈھیر اے۔ رو کے آہدن، اماں میں آپ نہیں آیا، چاچا مختار دروازے تے کھلوتا ہے۔ بی بی آہدی ہے، بھلا ہووے اماں، کلا نہیں آیا، چاچا مختار اصغر دے قاتل دا سر لے کے آیا ہے، جنہاں ماتم کرنا ہے۔ بی بی تڑپ کے آہدی ہے، سجاد بھلا ہووے، کیہڑا میرا اصغر والا ہے؟ بی بی آہدی ہے، سجاد کیہڑا میرا اصغر والا ہے؟ اصغر دا نام آیا ہے، ماں دے قدماں تے بوسہ دتا ہے، ہتھ بنھ کے آہدن، اماں درباراں دا ساتھی نہ سمجھو، اماں بازاراں دا سنگتی نہ سمجھو، اماں قیدی نہ سمجھو، اماں مینوں سجاد نہ سمجھو۔ ہتھ بنھ کے آہدا ہے، اماں اج ایویں سمجھو جویں اصغر۔ کوئی عرصہ والی بن کے آیا اے۔ پتر دا منہ چم کے آہدی اے، ماں مری، ساڈا اصغر وی توں۔ بی بی آہدی اے، سجاد، ساڈا اصغر وی توں، ساڈا اکبر وی توں۔ سجاد، تیرے بعد کون رہ گئی اے؟ ساڈا اکبر وی توں اے، ساڈا اصغر وی توں اے۔ سجاد آہدے، اماں، اماں۔ وت چاچا مختار دروازے تے کھلوتا اے، آؤ چھاں تے چلیے، ٹھنڈا پانی پیو۔ بی بی آہدی اے، انج نہیں سجاد، وت ہک من لے، ہک منوا لے۔ سجاد آہدے، اماں حکم۔ بی بی آہدی اے، پہلے میری من، توں اکھیاں دی رت روک، میں چھاں تے بہنی آں۔ تڑپ کے آہدا اے، اماں رت نہیں رکدی، ماں بے غیرتاں دے مجمع چ ٹردی دسدی۔ آہدے، اماں رت نہیں رکدی، ماں بے غیرتاں دے مجمع چ ٹردی دسدی اے۔ بی بی آہدی اے، سجاد، جیویں تینوں تیری ماں بے غیرتاں دے رش چ ٹردی نظر آندی اے، میں تیرے پیو دی لاش دھپ تے نظر آندی اے، میں کیویں چھاں تے بہواں؟ او جوانو ماتمیو، آخری وین، سجاد اتھاں آئن جتھاں علی دیاں دھیاں بیٹھیاں ہن۔ بی بی آہدیاں، سجاد کے بنیا اے؟ فرمیندن، ماں چھاں تے نہیں بہندی، چاچا دروازے تے کھڑا اے۔ علی دی وڈی دھی بول کے آہدی اے، سجاد جا مختار نوں آکھ کفن او بناوے، بھرجائی نوں چھاں تے میں لے آنی آں۔ علی دیاں دھیاں اٹھیاں، اتھاں آئیاں جتھاں دھپ تے اصغر دی ماں بیٹھی آہی۔ سجے پاسوں بی بی زینب سلام اللہ علیہا بہہ گئے، کھبے پاسوں بی بی کلثوم سلام اللہ علیہا بہہ گئے۔ بی بی آہدی اے، میرے آلے پاسے ویکھ، میں حسین دے بعد کیا سمجھنی ایں؟ بی بی آہدی اے، حسین۔ بی بی آہدی اے، حسین جانے تے میں جاناں۔ اٹھ میرا 40 ویہڑیاں چوں ہکو رہ گئی اے، جیہڑا رات پیا روندا اے۔ او جوانو، مینوں منبر دی قسم اے، سجے پاسوں بی بی زینب سہارا دتا اے، کھبے پاسوں بی بی کلثوم۔ اجاں میری سین دا گل سدھا نہیں ہویا جو منہ آسمان دے پاسے پھر گئی اے۔ میری سین ویکھ کے آہدی اے، میرے اللہ، میں راضی ہاں، میرے ساہ مکا لے۔ او جوانو، اجاں میری سین دا قدم چھاں تے نہیں آیا، چہرے تے موت دی زردی آئی اے۔ میری سین زمین تے جھڑ پئی اے۔ سجاد آہدن، میں کن لائے تے ہولے ہولے آواز پئی آندی، میری قبر بناویں، ہائے او دھپ تے بچڑا، ہووے کربل والے راہ تے، او میڈا روز حشر تائیں۔